اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرما رہا ہے، فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے جو تواڈے سینہ پاک تے نازل قرآن ہویا ہے، اے میرے بندے تک میرا قرآن پہنچا دیو۔ فرمایا وَمَن یُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ فرمایا جڑا بندہ اللہ دے رسول دی تابعداری کردیا ہویا زندگی گزارتا رہندا ہے، کل قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال والاکرام جدو جناب قیامت دا دن بڑی سختی دا دن ہوئے گا۔ قیامت والا دن جناب بڑی توپ والا شدت والا گرمی والا دن ہوئے گا۔ اے جناب آسمان دا سورج جڑا سوا نیزے تے آ جائے گا نا، جس طرح جناب ہے چھت اے چھت جناب جس طرح کو بنیاد تے جتنی کو لمبائی تے جناب لینڈر کھڑے ہوندے نے، اس دے قریب جناب سورج آ جان گے، زمین جناب تپ جائے گی۔ اللہ اکبر اللہ اکبر۔ اور میں حدیث پاک دے اندر پڑھیا ہے کہ یہ جناب بندیاں نو پسینہ آنا شروع ہو جائے گا، پھر جیڑا بندہ جننے گناہگار ہوئے گا، جنہ گناہاں دے اندر پھسیا ہویا ہوئے گا، اسے حساب کتاب دے نال انہوں جناب پسینہ آئے گا۔ کئی ایسے بندے ہون گے جنہاں جناب گٹیاں تک آیا ہوئے گا پسینہ، کئی ایسے بندے جنہاں نو گوڈیاں تک پسینہ آیا ہوئے گا، کئیاں نو جناب ناف تک پسینہ آیا ہویا ہوئے گا، کئیاں نو جناب کندیاں تک آیا ہویا ہوئے گا۔ کوئی ایسے بد نصیب ہون گے جڑے جناب اپنے پسینے اندر ہی گوتے کھاندے ہون گے۔ استغفر اللہ۔ حضرات دعا کرو اللہ منو اور توانو اس قیامت والی سختی والے دن تو بچا کے رکھے، آمین ثم آمین۔ آؤ میں چند منٹاں دے اندر انشاءاللہ العزیز بیان کرنا چاہنا ہوں کہ قیامت والے دن کیڑے او لوگ نے جنہاں نو نبی پاک علیہ السلام دا ساتھ نصیب ہوئے گا۔ آؤ صحیح حدیث ہے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے ایک صحابی نے خادم جنہ دا نام ہے ربیعہ بن کعب اسلمی رضی اللہ عنہ، نبی پاک علیہ السلام فرمان دے ربیعہ یار تو بڑیاں خدمتاں کرنا ہے، بڑے تو آکھے لگنا ہے، آج جو منگنا ہی منگ لے۔ تے حضرت ربیعہ بن کعب اسلمی رضی اللہ عنہ دنیا دی کوئی شے نہیں منگی، حالانکہ ہے غریب بھی سن۔ آکھیا اللہ دے رسول جی جس طرح دنیا دے اندر تواڈے نال نہ رہنا، قیامت والے دن بھی جنت دے وچ بھی تواڈے نال ہی رواں، یہی میری تمنا ہے، یہی میری خواہش ہے، یہی میری آرزو ہے۔ لیکن اج میں اور تو تے ساڈے بچیاں دی خواہش ہے وے دنیا ہی لب جے، آخرت دی کوئی کسی سے دی خواہش نہیں۔ کسی نے پوچھ کے ویلو تو دنیا تے لین کی آیا ہے، وہ آکے گا جناب پہلی ہو جائے، یہ جناب جائیداد بن جائے، یہ جناب گڈیاں آ جان، کوٹھیاں تے مربے آ جان، ہور کی چاہیے؟ کوئی بچہ، کوئی نوجوان، کوئی بزرگ، کوئی جناب میری ماں بہن اے نہیں دس سکتی کہ اسی دنیا تے اپنی آخرت بنان واسطے آئے یا۔ اللہ اکبر اللہ اکبر۔ تے نبی پاک علیہ السلام نے فرمایا ربیعہ اگر تو میرا جنت دے اندر ساتھ جانا ہے فَإِنِّي عَلَىٰ کثرت السجود، فرمایا ربیعہ پھر تو کثرت دے نال سجدے کریا کرنا، کثرت دے نال نوافل پڑھیا کر، اللہ تینوں میرا جنت دے اندر ساتھ نصیب کر دیں گے۔ حضرات اس حدیث تو پتہ چلدا ہے کہ اسی جناب کثرت دے نال نوافل پڑھیے، لیکن قسمت ساڈی ماڑی کھوٹی قسمت کہ اسی 5 پوریاں نمازاں دے سجدے نہیں دے سکتے تے نوافل ساڈیاں قسمتاں اندر کتھے۔ لیکن پھر بھی دعا کریا کرو کہ اللہ سانو اپنی رحمت دے نال
پنج وقت با جماعت نماز پڑھن دی توفیق عطا فرما تے مولا کریم سانو نوافل پڑھن دی توفیق عطا فرما کہ جدی وجہ تو اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال جنت دے وچ ساتھ حاصل کر سکیے تے مولانا بڑے پیارے انداز دے نال کہندے نے سب نام پیارے لگ دے نے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا سب نام پیارے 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 لگ دے نے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم حضرات آپ دے نام دے نال بھی پیار کرنا ہے تے آپ دی بات دے نال بھی پیار کرنا ہے اور دوسرا عمل جس دی وجہ تو امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دا جنت دے اندر ساتھ ملے گا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان اول الناس بی یوم القیامت اکثرهم علی صلاۃ فرمایا جیڑا بندہ میرے تے کثرت دے نال درود پڑھدا ہے نا گل قیامت دا دن ہوئے گا اللہ پاک اونوں میرا جنت دے اندر ساتھ عطا کر دیں گے او کیڑی جنت آؤ ذرا جنت دا تعارف کر لئیے او جنت جدے وچ مٹھیاں کھجوراں او جنت جدے وچ شراب طہوراں او جنت جدے وچ نوجواناں نے حوراں او جنت جدے وچ دیدار مصطفیٰ او جنت جدے وچ رب دیداراں او یارو جنت دے اندر پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا بھی دیدار ہوئے گا تے جنت دے اندر جناب او تے رب کریم دا بھی دیدار ہوئے گا اللہ کو دعا کرو اللہ سانو سارے نو اپنے مصطفیٰ دا بھی دیدار فرمائی اللہ اپنا بھی دیدار کروائی آمین آمین ثم آمین او جنت جدے وچ بیماری کوئی نہیں او جنت جدے وچ لچاری کوئی نہیں او تے عیشاں تے خوشیاں دا گلشن کھلے گا او جنت جدے وچ باغے بہشتاں او تے عیشاں تے خوشیاں دا گلشن کھلے گا اللہ اکبر او جنت جدے وچ سونے چاندی دے کنگن سبحان اللہ نصیباں والے ورتن اللہ اکبر کبیرہ حضرات دوسرا عمل کے جس دی وجہ تو اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دا اسی جناب ساتھ بھی حاصل کر سکنے ہیں تے آپ دا دیدار بھی جنت دے اندر کر سکنے ہیں تیسرا تے آخری عمل کہ جس دی وجہ تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ساتھ نصیب ہو جائے تے جگاں دے بھی رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے فرمایا من آل جاریتین حتی تبلغ جاء یوم القیامت انا وہوا فرمایا جڑا بندہ دنیا دے اندر رہ کے دو اپنیاں بیٹیاں دی اچھی تربیت کر لیندا ہے انہاں نو جناب دین دا پڑھا کے نوجوان کر دیندا دوواں دی شادی کر دیندا ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ انہاں دو بیٹیاں دی عبادت پرورش دی وجہ تو اللہ انہوں نبی دا ساتھ عطا کر دیں گے فرمایا جس طرح میریاں دو انگلاں نے اسی طرح جناب اس بندے نو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال یہ جناب جنت دے اندر انہوں ساتھ ملے گا اللہ اکبر آؤ اللہ تعالیٰ دا قرآن کی اعلان فرما رہے ہیں فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا تے مولانا بڑے پیارے انداز نال ترجمہ نہیں کر دینے
کہندے نے جیدے لباں تے رب بولدا اے سونا رحمتاں موتی رولدا اے سبحان اللہ او دا بولنا رب دا کلام آیا کائنات دا بن کے امام آیا جیدے حسن تے رب وی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے تا یاسین مزمل دے پارب کولو لقب تے شان آیا کائنات بن کے امام آیا اللہ کو دعا ہے اللہ رب العالمین جنی دیر زندہ رکھے اللہ اسلام تے زندہ رکھے موت آئے شہادت دی اللہ نصیب فرمائے تے اللہ قیامت والے دن اپنے نبی دا ساتھ نصیب فرمائے اقول قولی ھذا استغفر اللہ